ناظرین، روہی رنگ دیکھن والے سجن پیارے ہاں دے ٹھارے دیس پردیس بیٹھے ہوئے سارے بزرگیں کو نینگر بھینی تے بھراویں کو اتے بال بلوڑے کو عارف ملگانی آکھے ست بسم اللہ، کیا حال ہے تہاڈا؟ ٹھیک ٹھاک ہی وے، خوشی وے، تہاڈی صحت طبیعت سب خیر خیریت ہے؟ امید ہے تسیں بالکل ٹھیک ہو سو، اتے ساری دعا ہے ہمیشہ سکھی رہو، آباد تے شاد رہو۔ اج دا دیوہار کیویں گزرے؟ امید ہے بہت چنگا گزرا سی، بھلا گزرا سی، اور ساری دعا ہے ہر آن والا ڈی خوش بھریا ہوئے، محبت بھریا ہوئے۔ پروگرام دا مڈ ودھیج گیا، تہاڈی تانگ تے گھڑیا مک گیا، نمبر دسندے پئے ہرو بھرو اج پروگرام دے شامل تھی ونے، موبائل تو کال کرے سو 4472804472280، اور پی ٹی سی ایل تو کال کرے سو 09201020809101080۔ ای میل سب کر سکدے ہو rohi.rang@rohitv.tv، سب فیس بک تے جوائن کر سکدے ہو روہی سپیس رنگ سنیڑے پڑھ سکتے ہو، موبائل دے رائٹ میسج ویسو بونچ منڈ شروع چ لکھ سو چاہ RRG سپیس دے دسو، اپنا سونا نا لکھے سو، ول سپیس دے سو، اپنے علاقے دا نا لکھے سو ول سپیس دے تے، جیڑی سونی صلاح پروگرام کو چنگا کرن سانگے دے وان چاہتے ہو، اور جیڑی تسا فرمائش پروگرام میں سنن چاہتے ہو، سارا کچھ لکھ تے سینڈ کر دے سو، بھیج دے سو، پٹھ دے سو 4471 دے اوتے 4471 تے، انشاءاللہ او محبتاں ہرو بھرو پروگرام دے وچ شامل کرے سو۔ تاری ہوں تانگ مکیندے پہ ہیں کہ یقیناً تو آکو تانگ ہو سی کہ آج روہی رنگ دے وچ